اللہ اکبر میرے سونے نبی دا نواسا حضرت امام حسین اندے نال دا کائنات حافظ بھی کوئی نہیں ہونا اندے نال دا کائنات حاجی بھی کوئی نہیں ہونا اندے نال دا کائنات شہید بھی کوئی نہیں ہونا والدین دا مقام و مرتبہ تے وکھرائے تاریخ پہلی واری ہویا ہے آدم علیہ السلام تو لے کے تا دم قیامت لوگ شہید ہوندے رہے شہید ہوندے رہن گے بڑے بڑے شہداء عمر بن خطاب تو لے کے غازی ملک ممتاز حسین قادری تک لوگ دین اسلام تے جانا دیندے رہے مال وار دے رہے شہید ہوندے رہے کائنات دا پہلا شہید مرن تو بعد زہری طور تے بندہ کدی بھی نہیں بولیا جدوں سر کٹی جاوے بندہ کدی بھی نہیں بولیا تاریخ اسلام دا پہلا بندہ ہے صرف بولیا نہیں بولیا تے اللہ دا قرآن ہی سنایا ہے ساڑھے معاشرے قرآن پڑھن والا جگہ جگہ تو لب جاندا ہے 10,000 دئیے تاویں قرآن پڑھن والا لب جاندا ہے 20,000 بھریے تاویں قرآن پڑھن والا لب جاندا ہے 30,000 دئیے تاویں مصلی سناؤن والا لب جاندا ہے 50,000 بھریے چنگا کاری لب جاندا ہے 2 لاکھ لایا یا ہووے مصر تے شام چو قرآن پڑھن والا بندہ لب جاندا ہے آج لوگ بڑے معزوز ہوندے نے افریقن کاری سوہنا قرآن پڑھ دے شہر مکے دا کاری سوہنا قرآن پڑھ دے الحمدللہ اللہ دا اعزاز اللہ جنوں آواز چا دے وے حضرت داؤد علیہ السلام نو اللہ ایڈی سوہنی آواز دیتی ہوئی آئی جدوں تورات دی تلاوت کرنی جویں بسم اللہ پڑھنی جتھے جتھے پرندہ اڑدا پے ہوا وچ کھلو جانا جتھے جتھے جانور چلدا پہ ہے اوویں کھلو جانا ہواواں رک جانا فرشتیاں آ جانا پرندیاں کھڑو کھڑو کے ویندیاں رانا کونے جیڑا اللہ دا کلام ایڈی خوبصورتی نال پیا پڑھدا ہے ایڈی سونی آواز اللہ داؤد علیہ السلام نو عطا فرمائی ہے بھی اللہ دا نبی بڑی شان والا پر میں قربان حسین تو جاواں اللہ جانے کائنات واحد علی دلالے جس قرآن بھی پڑھیا ہے پر نیزے دی نوک تے پڑھ کے سنایا ہے بڑے بڑے قرآن پڑھ دے رہے بڑے بڑے قرآن پڑھن والے آندے رہن گے بڑا بڑا سونا قرآن سنا دے ران گے پر انج دا کاری کوئی نہیں ہونا جنہ دے گھر قرآن آیا ہوئے جنہ آپ قرآن آیا ہوئے جنہ دیاں گلاں میں قرآن کردہ ہوئے میرے سونے نبی دا نواسا جندہ پیو حافظ ہوئے او بھی شان آڑا جندہ پیو حاجی ہوئے او بھی شان آڑا جندہ ابا شہید ہوئے او بھی شان آڑا جندہ پیو نیک ہوئے او بھی شان آڑا میرے کوڑ لفظی کوئی نہیں میں کمیں حسین دی شان سنا جاواں اللہ جانے کہ دی شان آڑا حسین جندہ نانا وی نبیاں دا امام جندہ بابا ولیاں دا امام جندی ماں ورگی ماں کوئی نہیں جندے بھرا ورگا بھرا کوئی نہیں اے گل میں نہیں آندہ اے فتوہ دین آڑا عمر بن خطاب اے فتوہ دین آڑا خلیفۃ المسلمین اے فتوہ دین آڑا حضرت عمر بن خطاب ہے شہر مدینہ نبی سرور دے صحابہ تشریف فرمانے وقت دا بادشاہ وقت دا حاکم اپنے سجنہ نو مال پیا ونڈا ہے مال غنیمت اکٹھا ہو کے آیا جنگ تو بعد مجاہدہ نو حصہ پیا دیندہ ہے کسے دے حصے 500 آیا ہر مجاہد آیا 500 چایا مجاہد لے گیا ہے 500 چایا مجاہد لے گیا ہے پر جدوں علی دی جوڑی آئی دربار حسن آیا دربار حسین آیا ہن عمر پاک دا چہرہ کھلیا ہزار ہزار چایا ہزار حسن نو پیش فرمایا ہزار حسین نو پیش فرمایا فرمایا بسم اللہ تسی ساڑے سردارو
حضرت عمر دا صاحبزادہ کھڑا ہو گیا، عرض کیتی ابا ایک عرض کرنا چاہنا۔ شکر ہے پاک عمر دا پتر بولے تا دم قیامت بوکن آلیان پتہ لگ گیا ہے عمر بھی حسنین دا ہوبدار ہے، عمر دا پتر بھی حسنین دا ہوبدار ہے۔ میرے سونے نبی دے صحابی دی بارگاہ عمر دی بارگاہ سکا پتر بول کے آندا ہے ابا میں اودو دا مجاہدہ جدو حسین مدینے دیاں گلیاں وچ کھیڑدا، میں اودو دا لڑدا وطنا جدو حسن پاک شہر مدینے چھوٹیاں چھوٹیاں قدماں نال ٹردے آئے۔ ابا جان حد ہو گئی ہے، انہاں ہزار ہزار میں 500 پے دیندے پاک عمر غصے وچ نہیں آئے، پاک عمر جلال وچ نہیں آئے۔ فرمایا پتر جو ہویوں ناراض نہ ہو، ارا تمہیں 1000 لے جا، 1000 درہم چایا۔ فرمایا اللہ 1000 لے جا پر 1000 لین واسطے شرط ہے اما انج دی لے آ جویں دی حسنین دی مائیں۔ میں تہاڈی چپ تو بھی صدقے جاواں، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ میرا نبی سرور دا خلیفہ سونا عمر آندا ہے اوے ماں انج دی لے آ جویں دی حسین دی ماں ہے، چے کائنات انج دی ماں کوئی نہیں ہونی۔ خود میرا نبی بیان پہ فرماوندا ہے، لکھن والا تاجدار بریلی فتاوی رضویہ وچ بابا لکھدا ہے ان فاطمہ احسنت فحرمها اللہ وذریتها علی النار۔ رب وحدہ لا شریک نے، رب وحدہ لا شریک نے سیدہ زہرا دی اولاد تے سیدہ زہرا دے غلامہ تے دوزخ حرام کر چھڑیے۔ وجائے وے فاطمہ عبادت یہ نہیں کر گئی ہے، اللہ میری دھی دی ساری اولاد نو جہنم تو آزاد فرما چھڑیا ہے۔ پیو نے کہا 80 سال تائیں عبادت چل دی گئی، اللہ جانے سیدہ زہرا کنی عبادت کر گئیاں۔ فرمایا ان فاطمہ احسنت فحرمها اللہ، رب حرام کر چھڑے ہے سیدہ زہرا دی اولاد تے دوزخ لوں۔ وجہ کی ہے عبادت سیدہ زہرا دی، سجدے سیدہ زہرا دے، پیار سیدہ زہرا دا، پاک دامنی سیدہ زہرا دی۔ اللہ واسطے توجہ میرے ال ہوئے، میں مسئلہ اور سمجھا دینا۔ میرے نبی سرور نے فرمایا انما سمیت فاطمہ لأن اللہ فطمها وذریتها عن النار یوم القیامہ۔ میں فاطمہ دا نام فاطمہ اس وجہ تو رکھیا ہے، اللہ میری دھی دی وجہ تو میری دھی دی اولاد نو دوزخ تو پاک رکھے گا، دوزخ تو آزاد رکھے گا، دوزخ تو پاک رکھے گا، دوزخ تو پاک رکھے گا تا دم قیامت۔ جیڑی اولاد سیدہ دی نسل چو آوے گی اللہ اونا تے دوزخ حرام کر چھڑیے، تے جیڑا ڈریکٹ سیدہ زہرا دا دودھ پینالا ہوئے۔ توجہ میرے ال حسین تے نشان آڑے، میں حدیث اگے بھی سنائی ہے پر میں آج حوالہ دے کے مور لا دیواں۔ بعد میں سنے لوگاں گلنا کیتیاں آئیاں، مولوی اوور ہویا ہے۔ فتاوی رضویہ جلد نمبر 3 لکھن والا امام محمد رضا۔ ذہناں دے بھی بوئے کھولو، اکھاں دے بھی بوئے کھولو، دل دے بھی بوئے کھولو۔ میں
ادنا جیا نوکر در زہرا دا شاید کوئی گل سمجھا جاواں میرے سونے نبی فرمایا حدیث حضور دی میں نہیں پیاندا میں تے سنے دا پیاں آکھیا میرے نبی ہے میرے نبی فرمایا من لم یعرف عطرتی والانصار والعرب جیڑا بندہ میری اولاد دی شان نہ پہچانے جیڑا میرے صحابہ دی شان نہ پہچانے ان دے وچ ترائے خامیاں ہونیاں نے جیڑا میری اولاد دے خلاف ہوئے یا میرے صحابہ دے خلاف ہوئے ان دے وچ ترائے خامیاں ضرور ہونیاں نے صحابہ عرض کیتی یا رسول اللہ دسی جاؤ تاکہ نکھیڑا ہو جاوے آل دا غدار کونے صحابہ دا غدار کونے لفظ میرے نبی دے من لم یعرف عطرتی والانصار والعرب میرے نبی فرمایا جنہ میرے انصار دی عزت نہ پہچانی جنہ میری آل دی در نہ پہچانی چار ترائے خامیاں ہونیاں لیں میرے نبی نے فرمایا فہوا لی احدا سلاس اما منافق جیڑا آل دے خلاف ہوئے یا صحابہ دے خلاف ہوئے پکا منافق ہوندہ ہے اما منافق پہلی نشانی پکا منافق ہونا ہے دوجا دل تے ہاتھ رکھ کے سنے ہیں حضور فرما رہے نے حضور تو اگاں مہذب ختم ہے حضور تو اگاں تہذیب ختم ہے حضور تو اگاں تربیت و تعلیم اخلاق ختم ہے پر میرے نبی آل تے صحابہ دے دشمن بارے فرمایا او یا تے منافق ہونا ہے اما الزنیہ یا حرام دا ہونا ہے میں نہیں کہہ رہا نہ میں مجرمہ میں لفظ بھی کھا رہا فوٹو لینا ہوئے تاویں میں ذمہ دارا اما زنیہ یا حرام دا ہونا ہے کیونکہ حلال دا بندہ نہ صدیق نو بھوک دے نہ حیدر کرار نو بھوک دے آئے بعد پنڈیں چجاویے گال بات ہوئے بعض اوقات دوست میں اپنی گل کر دینا اے جدو محفلاں تے جائیے تھوڑا جہا بویے بعد لوگ بڑی محبت نال سینے تے ہاتھ رکھ کے ادب احترام کر دینے علماء دا اتھے جڑے بابے ہون آندے پہ ہوندے نے مولوی جی کسے چنگے خون نال تعلق رکھ دے نسلی خون ہے کیوں بابا جی وہ جڑا محلے دے حافظ دی عزت کر دے ان دا خون نسلی ہوندہ ہے تے جڑا عزت ہے در کرار دی کردہ ہے میرا نبی فرما رہے ہیں جیڑا بلدہ حلال دا ہوئے آل دا بھی ہو بدار صحابہ دا بھی ہو بدار اما الزنیہ اگے جڑی گل حضور کر گئے جرت کوئی نہیں کسے دی با اعلانیہ بیان کر جاوے میں تے تو ہاڈے ٹیل تے گل کیتی جانا میرے نبی فرمایا وَأَمَّا الْغَيْرِ فَهُوَ حَمَلَتْهُ أُمُّهُ عَلَى غَيْرِ طُهْرٍ میرے نبی فرمایا یا منافق ہونا ہے جنہوں علی سمجھ نہیں آیا یا حرامی ہونا ہے جنہوں علی سمجھ نہیں آیا یا ان دی ماں حیض دی حالت چاہی پھر ان دے باپ ان دی ماں نال ہم بستری کی تی نپاکی دی حالت جیڑا حمل ٹھہر گیا او اینا نپاکا صدیق نویں بھوکیا ہے دے قرار نویں بھوکیا کوئی عربی جان دا ہوئے ترجمہ خود کر لے وگرنہ لفظی سوکھے نے سمجھ آ جائے گا میرے نبی نے فرمایا فَهُوَ حَمَلَتْهُ أُمُّهُ یا ان دی ماں حاملہ ہوئی ہونی ہے عَلَى غَيْرِ طُهْرٍ نپاکی دی حالت یعنی ماں نو حیض آیا جہاں ماں تے باپ دا ملاپ ہویا اس
ناپاکی دی حالت جدو قرآن نو ہاتھ نہیں لا سکدی نماز دے نیڑے نہیں جا سکدی روزہ نہیں رکھ سکدی حرف نہیں پڑھ سکدی ایڈی ناپاکی دی حالت جیڑا حمل ٹھہر جاوے انہوں علی نہیں سمجھ آندا علی سمجھن واسے اللہ حضرت لکھیا ہے بندے دا ابا بھی پاک ہوئے بندے دی اماں بھی پاک ہوئے سونا نبی آندہ ہے 6 بندے نے جنہ تے میں لعنت کیتی ہوئی ہے حساب لاؤ جڑے دربار نبی دے لعنتی نے جڑے دربار نبی چو دھدکارے ہوئے نے او 6 بندے میرے نبی دسیا تے میرے نبی فرمایا ہر نبی دی دعا اللہ رد نہیں کردہ میں تے نبیاں دا امام بن کے آیا 6 بندے جنہ تے نبی آپ لعنت فرمائی ہے انہی چو پہلا بندہ الزائدو فی کتاب اللہ جیڑی اللہ دی کتاب اچ زیادتی کرے اے اگلیاں دی مرضی 35 آکھے یا 40 آکھے توجہ ہے قرآن اچ زیادتی کرانا اڑا لعنت دا مستحق حقدار پکا گرنٹڈ کوئی نہیں بچا سکدا والمکذب بقدر اللہ اللہ دی تقدیر نو جھٹیندا ہووے اللہ دی لکھی ہوئی تقدیر نو جھٹ لیندا ہووے خیر میں اپنا مقدر بدل لاگا والمکذب بقدر اللہ او بندہ والمتسلط بالجبروت جیڑا بندہ ظالم دے نال کھڑو جاوے ایک سائڈ تے ظالم ہووے ایک سائڈ تے مظلوم ہووے او بھج کے ظالمہ دی صف وچ وڑ جاوے میرا نبی آندا ہے انہوں میں لعنتی آنا تے جنوں نبی لعنتی آکھے جنوں خدا ابلیس آکھیا ان ٹھڈے لگ دے پینے تے جنوں آمینہ دلال لعنتی آکھ دے وے ظالم دے نال کھلونا آڑا ظالم ظلم مسلط کرنا آڑا لعنت دا حقدارے اگے میرے نبی نے فرمایا او بندہ بھی لعنت دا مستحق ہے او بھی بندہ لعنت دا حقدار ہے جنوں اللہ عزت دے وے او انہوں ذلیل کرے جنوں اللہ زدت ذلت دے وے او انہوں عزت دیندہ وتے رب فرماؤں دے عزت میں دینالا ذلت میں دینالا ایک بندہ ہے او جیڑا عزت آڑا ہووے ان دی بستی کر چھڑ دے جیڑا بستی آڑا ہووے انہوں سلوٹ کر دے میرا نبی فرماؤں دے دفع کرو اے لانتیاں دا کام ہوندہ ہے شابشی بندہ ہوندہ ہے جیڑا سلوٹ صرف ہون کر دے جنہوں عزت دینالا صرف آمینہ دلالو ایویں زلیلہ نو عزت دینالا علماء دے خلاف بھوکنالا لعنت دا مستحق ہوندہ ہے اللہ سونے دا حبیب آندہ ہے وہ بھی لعنت دا مستحق ہے تے اگے میرا سونا نبی فرماؤں ہے میری اون دیتے بھی لعنت ہے جنہوں میرا حسین سمجھ لایا ہے سیما بندہ ہوئے میرے نبی فرمایا المستحلو من اتراچی ما حرم اللہ والتارک سنتی میرے سونے نبی سرور نے ارشاد فرمایا جیڑی میری اولاد دی عزت چھاڑ دے وے میری آل دی عزت چھاڑ دے وے وہ بھی میری لعنت دا مستحق ہوندہ ہے ان دا مطلب ہے حرام والے جملے چو نکلنا ہے منافق والے دائرے چو نکلنا ہے پلیتی والی دائرے چو نکلنا ہے لعنتی ہون دے دائرے چو نکلنا ہے ہی کوئی قانون ہے بندہ دوترے دا بھی غلام ہو جاوے ان دے نانے دا بھی حبدار ہو جاوے
وظیفہ ہی سوکھا جیا ہے، وظیفہ ہی سوکھا جیا ہے، کم ہی سوکھا جیا ہے۔ میرا سونا نبی دس گیا ہے، اوے خبردار میری آل نال دشمنی نہ کریا جیا۔ اینا شان آلا حسین جندے آل کانڈ کریے، میرا نبی آندہ ہے ایندہ ڈی این اے ٹیسٹ کراؤ، چنگے خون دا نہیں ہونا۔ ایڈا آلہ حسین جندے آل کانڈ کریے، میرا نبی آندہ ہے ایندہ ماں پیو چیک کرو، پاکیے چمڑدہ کہ پلیتیے چمڑدہ۔ ایڈا آلہ حسین جندی ماں دے بارے میرا نبی آندہ ہے انہاں دا جڑا محب دار بھی ہویا وہ بھی قیامت آلے دے جنت چجاوے گا۔ جندی اماں بھی شان آلی، جندہ بابا بھی شان آلا، جندہ نانا بھی شان آلا، جڑا شہید بھی آلہ، حافظ بھی آلہ، مجاہد بھی آلہ، حافظ بھی آلہ، عالم بھی آلہ۔ میرا نبی 1450 سال پہلے دس گیا ہے خبردار ذلت آلیاں نو سلام نہیں کرنا، یزید ذلت آلا ہے، حسین عزت آلا ہے۔ سان میرا نبی دس گیا ہے خبردار ذلت آلیاں نال نہیں کھلونا، عزت آلیاں نال کھلونا ہے۔ عزت آلا حسین ہے، ذلت آلا یزید ہے۔ سان ساڈا نبی دس گیا ہے خبردار ہر ایرے غیرے نو سلام نہیں کرنا، سلام جدوں بھی کرنا ہے علی دلال حسین ابن علی نو کرنا ہے۔ میں پچھلی تقریر دا ترجمہ انہا لفظہ نال سنا دینا۔ دو جہاں دے سخینو کریے سلام ابن علی نو کریے، دو جہاں دے سخینو کریے سلام ابن علی نو کریے۔ پاک زہرا دے چن نو یارو بھول نہ جانا حسن نو یارو، پاک زہرا دے چن نو یارو بھول نہ جانا حسن نو یارو۔ یاد شکل نبی نو کریے سلام ابن علی نو کریے۔ حسین دسیا وطن نو چھڑ کے دل چوں دشمن دا خوف کڈ کے، حسین دسیا وطن نو چھڑ کے دل چو دشمن دا خوف کڈ کے، سجدہ رب جلی نو کریے سلام ابن علی نو کریے۔ دو جہاں دے سخی نو کریے سلام ابن علی نو۔ اسد علی دے چین ساویں آؤ مولا حسین ساویں، اسد علی دے چین ساویں آؤ مولا حسین ساویں، بلاندے اپنی تلی نو کریے سلام ابن علی نو کریے۔ دو جہاں دے سخی نو کریے سلام ابن علی۔ سمجھ آ رہی ہے؟ اچھا صحیح ہو گیا، پھر بولو سبحان اللہ۔ اللہ اکبر۔ میری گفتگو دی دوسری حدیث پاک دوسرے حصے دی، پہلا حصہ سی حسین ایڈی شان والا کیوں ہے، باپ بھی آلہ، ماں بھی شان والی، جندہ ماں بھی شان والی، جندہ بابا بھی شان والا، جندہ نانا بھی شان والا، جندہ حافظ بھی آلہ، باپ بھی آلہ،
अम्मा भी आला, नाना भी आला, वतन भी आला, खानदान भी आला, अमल भी आला, किरदार भी आला, गुफ्तार भी आला। उस हुसैन नाल प्यार करन दा ढंग होर कोई नहीं दस सकदा। जिवें आमिना दे लाल दस्सिया ते सहाबा फरमाउंदे ने, हजरत याला फरमाउंदे ने, एक दिहाड़े साडी दावत होई। नबी फरमाया ओए आओ सजणो हिकी बंदे खाना पकाया है, सारे रल के खाया ये। जे नबी सरवर दा यार आंदा है फस्तकबल रसूलुल्लाह इमाम अल कौम। हुजूर अगे अगे टुरदे पे ने, सहाबा पिछे पिछे चलदे पे ने। यकदम हुजूर वेखिया मदीने दे चौक हुसैन बच्चियां नाल खेड़दा वतदा है, हुसैन बच्चियां नाल खेड़दा वतदा है। कसम बा खुदा हसन ते हसन रह गया, हुसैन ते हुसैन रह गया। कयामत वाले दे टोर उन्हां बच्चियां दी भी वेखण वाली है जेड़े हुसैन नाल खेड़दे रहने। मैं कख भी नहीं, मैं बिल्कुल जैनवन कुछ भी नहीं। सूफी में बने कदे नहीं, सूफी बनन दा वल भी नहीं आया। मेरा हर बंदे नाल बेतकल्लुफाना याराना है। राती मैं शेखुपुर आ जिथे मैं 6 साल पढ़दा रहा, दोस्त मेरे नाल है। इन्हां मैं समझाया अज नाराज ना होवे, ये मैन गाल भी कढ़ लेंदे ने, ओए करके भी सद लेंदे ने। मते समझो एडे वड्डे मौलवी नूं इंज सददे पे ने। मैं राती उथे गया, एक दूजे नूं सज्जण बेली दस रहा है, ओए आओई जेड़े साडे नाल क्रिकेट खेड़दा, आओई जेड़ा साडी दुकान ते बांदा, आओई जेड़ा साडे अल्लों नाश्ता करदा। तकरीर करके मैं निकलिया, 2 दोस्त मैनू महल्ले दे मिले। उन्हें आख्या उस्ताद जी सुनाओ की हाल है। वो नाल दिन दस रहा है अलामा साहब साडे लगोटीए यार ने, वो जिन्ना दा साडे नाल याराना है वो टोर नाल दसदा है जिन्ना दा याराना हुसैन नाल होया। दसीदा है मेरा बचपन दा बेली आ मेरे बचपन दे यार ने, इन्हां नाल मैं खेड़दा हा, इन्हां नाल मैं बांदा हा, इन्हां नाल मैं गल्लां करदा हा। पिछले दिनां च मैं जंग गया, अचानक उस बज़म च तकरीर दूजे साथी दी आई। ओ मेरा पीर दे खारे दा स्टूडेंट यार आ, 3 साल असी इकट्ठे रहे, वत निखड़े ते मिले ही ना। 20-22 साल बाद साड़ी मुलाकात हुई। हंज ओंदी भी ढह गई, हंज मेरी भी ढह गई, होर गल ही कोई ना हुई। पता नहीं उत्थे की माहौल आ। असी पिछलियां गल्लां करते रहे, ओले कपड़े किवें धोंदे आए, ओले चाह किवें पकांदे आए, खाना किवें खांदे आए। याद ही फलानी पहाड़ी ते गए है, याद ही फलां जगह ते बैठे आए। सानू अपने याराने ते नाज, हुसैन ते बड़ी शान आला, हसन ते बड़ी शान आला। कसम बा खुदा कयामत वाले दे सहाबा ते सहाबा रह गए। शान सहाबा दे बच्चियां दी वेखण वाली होनी है। जिन्ना माशर च आखना है ओए परा हो जाओ असी हुसैन नाल खेड़दे रहे हां, परा हो जाओ असी हुसैन नाल खेड़दे रहे हां, परा हो जाओ असी हुसैन नाल बोलदे रहे हां, परा हो जाओ असी हुसैन नाल खेड़दे रहे हां। ओ जेड़ा हुसैन नाल खेड़े शान ओंदी दा किनारा कोई नहीं। खुदा जाने, खुदा जाने, खुदा जाने हुसैन दा की मकाम है। जेड़ा खेड़े ते सिर्फ आमिना दे लाल नाल खेड़े। मेरे नबी वेख्या हुसैन चौक बच्चियां नाल खेल रहे ने। हुसैन माल गिलमान यलअब, हुसैन बच्चियां नाल खेलदे पे ने।
فاراد رسول اللہ ان یاخذہ فتفک الصبی، اگر آپ میرے اللہ ویکھو گے تے بیان سمجھ آوے گا۔ حضور ارادہ فرمایا دعوت تے جا رہا ہے، او پر رہ گئی۔ حضور ارادہ فرمایا بچہ کھیڑ دا پہ ہے، حسین کھیڑ دا پہ ہے۔ حضور ارادہ فرمایا میں حسین نو پھڑ لیں۔ حضور پھڑن جانا، حسین ایدے نس جانا، حضور اگوں ہو جانا، حسین ایدے نس جانا، حضور اگوں ہو جانا۔ پھڑن دی کوئی دیری نہیں، حسین ایدے ہونا، نبوت ایدے ہو جانا، حسین ایدے ہونا، نبوت ایدے ہو جانا۔ میرے نبی دسیا ہے بعد وڈا کرن دی لوڑ کوئی نہیں، یزید ال ہونا ہے یا حسین ال ہونا ہے۔ میں مدینے وچ صحابہ دی موجودگی وچ فتویٰ دتی جانا ادلے پاسے ہو جائے جدے نبی دا حسین ہویا۔ میرا نبی آندہ ہے یفر ہاؤنا مرہ وہاؤنا مرہ فجعل رسول اللہ یضاحکہ، میرے نبی ایدوں ہونا، حسین بھج کے ایدے ہو جانا۔ حضور میرے کول لفظ کوئی نہیں، میں اٹھ کے تقریر کیویں سمجھاواں۔ حسین قدمہ چھوٹیاں نال بھجدیاں جانا، حضور اگوں ہو جانا۔ اگوں جدو حسین ویکھنا نانا کھڑوتا ہویا ہے، حسین پیچھے بھجنا، حضور اگوں ہو جانا۔ صحابی آندا ہے صحابی آندا ہے فجعل رسول اللہ یضاحکہ، میرے نبی اس گل نو ہاسا بنایا ہویا ہے۔ ان دا مطلب ہوندہ ہے حضور لوڈ بنایا ہے۔ کوئی کام کردے پہ تو وڈیرے کولوں کی کھیڈ بنائی ہوئی یا اگا کام کر بھی۔ صحابی اندن حضور تے اس گل نو کھیڈ ہی بنا لئی۔ ان دا مطلب ہے کھیڈ یضاحکہ دا لفظ دسدا ہے واہ واہ چیر لگے رہن، ایک واری نہیں کیتا۔ جے لفظ صحابی لا رہا ہے تو دیر واہ واہ گزر گئی، ادھے حسین اگو حضور ادھے بجنا اگو ادھے ہو جانا، آخر حضور پھاڑی لیا۔ اور ظاہر ہے نبوت نبوت ہے، ولایت ولایت ہے۔ پھر آپ دی بچپن آئی، حضور نے پھاڑ لیا۔ بالکل میں تقریر ختم کر رہا ہوں، میرا ذہن آ کہ میں آج 2 بجے جماعت کراواں۔ حضور نے پھڑیا، ہوئے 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 وَوَضَعَ إِحْدَى يَدَيْهِ تَحْتَ كَفَاهُ وَالْأُخْرَى تَحْتَ ذَقْنِهِ۔ ہن جڑے منا پیچھے نو انہاں تسی بعد سمجھا چھڑیا، تسی میرے لویکھے۔ حضور نے نا حسین پاک دا منہ پھڑیا، اے ہاتھ رکھیا کھاڈی تے تھلے، اے ہاتھ رکھیا پیچھے اے دھون تے، وَالْأُخْرَى تحت ذقنہ، اس طرح ہاتھ رکھ کے نا حسین نو ایتھو پھڑیا حضور نے۔ وَوَضَعَ فَاهُ عَلَى فِيهِ، انج جدو حسین ہویا نا حضور اپنا منہ حسین دے منہ تے رکھیا۔ ڈھیر پیار آوے نا بچیاں تے، وقت بچیاں دے لب چمدی ہے ماں۔ میرے کو لفظ کوئی نہیں جے اگر تسی سمجھو تے۔ وَوَضَعَ دا مطلب ہوندہ ہے رکھنا۔ میں ان عربی بولنے لگا، میں آنا وَوَضَعَ يَدَهُ، میں اپنا ہاتھ رکھیا۔ وَوَضَعَ فَاهُ، سونے اپنا منہ رکھیا، عَلَى فِيهِ، حسین دے منہ تے۔ بات نقشہ سمجھو۔ آجی ارشاد صاحب اللہ انہاں بلندی عطا فرمائے، اے ہو کے آئے نے حج کر کے آئے 14 لاکھ دیتا ہے انہاں، ایک کمائی کرن جاندے تو ویزا لبنا سی 6 لاکھ دا، پیسے کمین جاندے تو 2 سالہ دا ویزا انہاں دینا سی 6 لاکھ دا۔ ہن بیچارے گئے ان کو مہینے 1.5 واسطے تو ویزا لبا ہے 14-15 لاکھ دا، 20-25 لاکھ خرچہ ہو جاندہ ہے۔ یہ تو میرا خیال ہے اپنا دو میں جی گئے ہویا ہے، اپنا دوریاں حجاں دو میں جی گئے ہے تے اللہ انہاں دیاں محبتاں تے عمر دراز فرمائے تے برکتاں پائے۔
یہ حج کر کے آئے نا جے تے رہ پکے جے تے رہ حاجی حاجی صاحب نہ بنے اب میری گل سمجھ گئے صرف حاجی رہ قیامت والے دے اس بندے 400 رشتے دار نو حساب تو منے ٹکٹ کٹی گئی کیوں او جی روزہ رسول جی ویکھیا سی اللہ جس روزہ رسول ویکھیا وہ تے لے جاؤے 400 تے جن دے ہوٹھاں تے میرا نبی ہونٹ رکھی کھڑا ہے کچھ تو ساڈے ورگے اس بھی لے ہی جانے حضور نے ایتھے تقریر ختم نہیں حدیث ختم نہیں ہوئی وہ تو میں سمجھائیں لگ پیا یقبلہو ہونٹاں تے ہونٹ رکھے ہونٹ بھی حضور دے ہونٹ بھی حسین دے واتے دو میں ہونٹ ملے تے صحابی آندہ ہے یقبلہو وات حضور چمیا ایک ہوندہ ہے رکھنا ایک ہوندہ ہے حضور چمیا میں تو حضور نو ایڈی محبت ہوئی اے سجنان ملیے نا تے بسا اوقات کچھ علاقے اندر آواز ہے تھلے ٹور جو ایدے بھی یہ سٹائل ہے بعض علاقے رواج جو ملتے نے ایک تو بوسا لیندے ٹھیک ہے گردن تے رخسار دے درمیان داڑی تو لے لین بوسا لیندے خود بخود دی ملتے تو بوسا لیندے یہ رواج ہے اپنے ایسی علاقے جس سجن نو ملیے نا تے ان دا منہ متھا چومئیے تے ڈھیر پیار اخیر اباڑا مارے نہ تے آکھی دے وہ اے میں ہی ہوں یار تو انجی سمجھے میں ہوں اکثر اوقات میں علماء دوستان در روٹی کھا لو تو میں نہ نہیں جی وہ نال جڑے علماء ہوں دن وہ میرا ہاتھ گھٹ دن اسے بھی آئے ہیں چھڑی کال دیئے تو نہیں کر میں پھر اکثر اوقات آنا جی انجی سمجھو فضان ہے میرے حصے دی روٹی نن کھواؤ بسا اوقات آندن اے بندہ لگا جاندے انجی سمجھی جی میں آن اے ڈھیر محبت اباڑا مارے نہ تو بندے آندن اے انجی ہے جی میں آن ان میرے کو لفظ کوئی نہیں تو میں ایڈا بڑا مولوی کوئی نہیں آنج حضور نے ہتھیں چوتاں چاہیا ہے منہ منے کیتا ہے ہونٹ اتے رکھیں تے حضور دی محبت جوش چاہی تے فرمایا حسین منی وانا من حسین اے میں آن اے میں آن تقریر میری ختم ہو گئی میرے سونے نبی چمیا ہوٹھاں تو بوسا لیا فرمایا حسین منی وانا من حسین احب اللہ من احب حسین حسین سبت من الاسبات میرے نبی فرمایا لوگو اے میری جانے میں حسین دی جانا اللہ ان دے نال پیار کر دے جڑا حسین نال پیار کر دے شہر مدینہ وچ مدینے آڑا وچ مدینے آڑے دا نواسا چے میرا نبی نواسے نو چھوم کے سارے جہان نو پیا دس دے دو عالم وچ این دا پلڑا بھاریے جاگتے پیر حسین دا پلڑا بھاری ہے تو عالم وچ این دا پلڑا بھاری ہے جاگتے پیر حسین دا پلڑا ایک ایک شیر ایک ایک حدیث دا ترجمہ سنا میں چکیاں سمجھنا تساں خود دے نال سمجھ آڑی آکھو سبحان اللہ خطبہ چھڑ کے پاک نبی نے دسیائے خطبہ چھڑ کے پاک نبی نے دسیائے پاک علی دے چین دا پلڑا بھاریے جاگتے پیر حسین دا پلڑا
اپنے پتر نو پاک عمر نے فرمایا اپنے پتر نو پاک عمر نے فرمایا ہر صورت وچ حسنین دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا بھاریے میری ساری تقریر دا نچوڑے سمجھ آئی تو تسی ایمانداری نال آکھنے سبحان اللہ تیرے تخت تے شایاں سارے ایک پاسے تیرے تخت تے شایاں سارے ایک پاسے اسد اودھی نالین دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا میں موڑ سمجھینا گو من لیٹ ہوں دی پئی میں موڑ سمجھینا میری ذمہ داری سمجھونا نالین سدن ساڑھے پجابی ایچ جتیاں نو لیکن اونا دیاں جتیاں نہیں سدیندہ نالین سدن جتیاں نو حسنین دے دو جوڑے شاعر دی اپنی موجے کے دیں بیٹھا آنا ہے تے اس مڑا کے آنا ہے ہوئے ہوئے حسنین دے جوڑے او دس دا پہ شایاں تخت مال زر دولت ایک پلڑے حسن دے جوڑے ایک پلڑے میں وقت ہون سمجھو شاعر بول کے حسین دی بارگاہ ہدیہ بیان کر دے تیرے تخت تے شایاں سارے ایک پاسے تیرے تخت تے شایاں سارے ایک پاسے اسد اودھی نالین دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا تھوڑی جی سپرے کرنی ہے موڑ انشاءاللہ پڑھنے ہاتھ سوچا کرو آئے جڑے باہر ٹوٹیاں تے ہوندے ہو انہاں دے ہاتھ بجین ببارن ماشاءاللہ نالے تو چس لیندے ہو باہر پکھیاں دی سڈی ہواواں ہو رہا سجی سائیڈ والے اج ہیٹھن جیڑا تھلے کردا ہے انہوں چیک کر لینا چاہیے جے بنی اس تے بندہ ٹراما سنٹر لے جائے نہیں تے پھات کے اتنا کرے انج جرت نالے گل کرنی سارے پتہ لگ جائے بھائی حسین دے خاندان نال محبت کریے تے اللہ انعام کی نہ دیندا ہے حیدر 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 حیدر